شو پہلی دا ہے سجاد دو دریا چک کے لاشا پہلی دا ہے سجاد دو دریا چک کے لاشا پہلی دا ہے سجاد دو دریا احبابِ مسلمانوں بسیئے دعا تبری ہوئی بیر چھئی ہوا کفن دی تھا پوائیاں تھا مسلمانوں میں سید تھا کہ موئی ہوئی پیر چھئیاں تھا مسلمانوں میں سید تھا کہ موئی ہوئی پیر چھئیاں تھا جدا صدقہ نماز آنے جدا صدقہ آزان آنے تسی کلمہ جدا پڑھنے او محمد ساڈا نانی تلو میں نام احمد دی پیاد دا دوہیاں دا مسلمانوں میں سید ہا کہ موئی ہوئی بین چھئیاں دا مسلمانوں میں سید ہا کہ موئی ہوئی بین چھئیاں دا مسلمانوں کا سید ہا کہ موئی ہوئی بیر چھئیاں دا مسلمانوں کا سید ہا کہ موئی ہوئی بیر چھئیاں دا مسلمانوں کا سید ہا کہ موئی ہوئی بیر چھئیاں دا ہے بچ زندان دیر لگل کے سمگی میں دیوا جائے مسلمانوں زندگی سید ہا پگڑی سوئی ہوئی بین چھئیاں دا مسلمانوں میں سید ہا دیتا شام دے باہر شامیاں نے دیتا شام دے باہر شامیاں نے دیتا شام دے باہر دیتا شام دے باہر شامیاں نے سجاد کوئی پیغام آوے باہر شامیاں نے سجاد سین بھیر پوچھا ہے زندہ لچ لے گئے آنائے بہت رو دیئی شمر دے بہت رو دیئی بہت رو دیئی سیدہ دے بہت غریب دی دھیرے ہلال دیا دے بہت رو دیئی آدھے او دا غادی مانیا گیا او دا قاسم زید تو لے گیا او دا غادی مانیا گیا او دا قاسم زید تو لے گیا آدھے لچا دا زندان لے گا راتو لوگ سب دے گئی سیدہ دا میرے باگر رسولی دے گیا میری بھیر کو مکری قید نہ چھڑا سیدہ دا میرے باگر رسولی دے گیا
चढ़ा मेरी भैन को बखरी कैद ना सुना। सैयद भैन को जाया है जिंदा ला गया है सकीना जंजीरा दबिए सैयद जंजीरा छुड़ाइए सकीना दाम लपिए सजाद दाम छुड़ाए सकीना रो दिए ਵਦੀ ਨਾਲ ਦੀਵਾਰ ਦੇ ਟੱਕਰਾ ਮਾਰੇ ਹਾਇਓ ਹੁਸੈਨ ਦੀ ਬੇਕਸਦੀ ਜਿੰਦਾ ਸਦਕਾ ਨਮਾਜ਼ਾਂ ਨੇ ਜਿੰਦਾ ਸਦਕਾ ਅਜ਼ਾਨਾਂ ਨੇ ਤੁਸੀਂ ਕਲਮਾ ਜਿੰਦਾ ਪੜਦੇ ਓ ਅਹਿਮਦ ਸਾਦਾਨਾ ਨੇ ਭਾਇਓ ਮੈਂ ਨਾਮ ਅਹਿਮਦ ਨਹੀਂ मुसलमानों में सैयद था मैं होई होई बैठ जाई हां मुसलमान।